عالمین نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام حضرت عبداللہ بن انیس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان لی بادیتن اکون فیہا وانا اصلی فیہا بحمد اللہ حضرت عبداللہ بن انیس رضی اللہ عنہ فرماتے ہیں کہ میں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرا ایک جگہ ہے جس کے اندر میں رہنا الحمدللہ اتھے ہی نمازاں پڑھی دیا نہیں یعنی اتھے میں ایک چھوٹی جی مسجد بنائی ہوئی ہے میں اتھے ہی نمازاں پڑھنا جنگل دے اندر رہنا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک پرکس کے اندر عرض کی تھی بحمد اللہ فمرانی بلیلت انزلوها الى هذا المسجد یا رسول اللہ میں نے کوئی ایک رات دس چڑھو جس کے اندر میں مسجد کے اندر آ جایا کرا یعنی رمضان دا آقا علیہ السلام نے دسیا لائلۃ القدر دا تذکرہ ہویا تے انہوں نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تے جنگل دے اندر رہنا اتھی نمازاں پڑھی دیاں نے میں نے کوئی ایک رات دس چڑھو جس کے اندر میں مسجد نبی آ جایا کرا اللہ تبارک و تعالی دی عبادت کیا کرا یعنی لائلۃ القدر دی رات ہو میرے دوستوں نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام فقال حضور نے ارشاد فرمایا انزل لیلۃ 23 تسی یہ کریا کرو اترائی دی رات جیڑی ہے نا اس کے اندر مسجد آ گیا اج دی رات آن والی اترائی دی رات ہے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا 23 ترائی دی رات جیڑی ہے نا 22 تا دن ختم ہونے تے 23 دی رات جڑی شروع ہونی ہے نا اس دے اندر تسی مسجد نبوی دے اندر آ گیا تو قیل علی ابنہ پھر اس نے بیٹے کو پوچھا گیا کیف کان ابوکا یصنع دسو تواڈے باپ دے کی معاملات سن کس طرح آندے سن کی کردے سن کس طرح جاگدے سن نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے غلام قال انہوں نے دسیا کان يدخل المسجد اذا صلى العصر فلا يخرج منه لحاجته حتى يصلي الصبح فإذا صلى الصبح وجد دابته على باب المسجد فجلس عليها ولحق بباديته فرمایا کہ میرے باپ نماز عصر دے ویلے نا مسجد نبوی دے اندر آ جایا کرتے سن پھر مسجد دے اندر ہی رہتے سن کسے کم واسطے مسجد تو باہر نہیں سی نکلتے یعنی عصر تو بعد مسجد دے اندر ہے کہ پوری رات اللہ تبارک و تعالی دی عبادت دے اندر گزارتے سن حتی یصلی صبح حتی کہ صبح دی نماز پڑھ لیندے سن صبح دی جماعت دا ٹائم ہو جاتا سی صبح دی نماز حضور دے مگر پڑھ لیندے سن فَإِذَا صَلَّى الصُّبْحَ وَجَدَ دَابَّةً عَلَى بَابِ الْمَسْجِدِ پھر جدوں صبح دی نماز پڑھ لیندے سن انہاں دی سواری مسجد دے بوئے تے موجود ہوندی سی پھر سواری دے اوتے سوار ہو کے اپنے جنگل دی طرف چلے جاتے سن میرے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جس طرح کہ پچھلی حدیث مبارکہ دے اندر بھی میں عرض کیتا سی کہ حضور نے ارشاد فرمایا اس لائلۃ القدر نو تلاش کرو جدو 9 دن باقی ہوون جدو 7 دن باقی ہوون جدو 5 دن باقی ہوون جدو 3 دن باقی ہوون جدو 1 دن باقی ہو یعنی 21 23 25 27 29 دے اندر تلاش کرو آقا علیہ السلام دے غلاموں کچھ بزرگاں نو 21 نو بھی نصیب ہوئی ہے کچھ بزرگاں نو 23 نو بھی نصیب ہوئی ہے کچھ بزرگاں نو 25 نو بھی نصیب ہوئی ہے کچھ بزرگاں نو 27 بھی نصیب ہوئی ہے کسی نو 29 بھی نصیب ہوئی ہے آقا علیہ السلام دے غلام نے اس کی وجہ کے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ بخاری شریف دی حدیث مبارکہ آپ فرماتے ہیں کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم سانو شب قدر دسن واسطے تشریف لے آئے تے دو مسلمان مرداں نے آپس دے اندر جھگڑا کر دیا حضور دسن واسطے تشریف لے آئے کہ کس رات دے اندر جاگنے حقیقتاً لائلۃ القدر کیڑی رات ہے آپ فرماتے ہیں کہ دو مسلمانہ نے آپس دے اندر دو مسلمان مردہ نے آپس دے اندر جھگڑا کر لیا حضور نے ارشاد فرمایا کہ تانوں شب قدر دسن واسطے آیا سا مگر فلاں فلاں لڑ پے نے تے شب قدر اٹھا لی گئی یعنی شب قدر تواڈے وچوں مخفی کر دتی گئی ممکن ہے کہ اٹھا لیا جانا تواڈے واسطے بہتر ہوئے ہن انج کرو آخری تاک راتاں دے اندر 9ویں 7ویں 5ویں دے اندر تلاش کرو آخری تاک راتاں دے اندر اس شب قدر نو تلاش کرو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام
خوش نصیب نے وہ لوگ جڑے انہاں قدر وادیاں راتاں دی قدر کرتے، اور میں کہاں گا کہ بدبخت نے وہ لوگ جنہاں نو ان راتاں دی بھی قدر نہیں ہے کہ یہ ایسیاں راتاں نے اگر نصیب ہو جاننا میرا مالک میرا خالق 1000 مہینے دی عبادت دا ثواب اس رات دیاں چند گھڑیاں دے اندر جاگن دے بارے میں جاگن دے نال عطا فرما۔ رات کی نہیں دیر ہوتی، زیادہ تو زیادہ آپ لوگ 8 گھنٹے 9 گھنٹے 12 گھنٹے لا لو، 14 گھنٹے لا لو، اگر مسجد دے اندر اسی وقت گزار دئیے تے آقا علیہ السلام دے غلام 14 گھنٹے جاگن دے نال 12 گھنٹے جاگن دے نال اگر میرا رب 1000 مہینے مقبول عام عبادت کرنے نا اور رب دی مرضی ہے کہ قبول کرے یا نہ کرے، لیکن اس رات جڑا ثواب سانو لبڑے نا اگر یہ نصیب ہو جاوے میرا رب 1000 مہینے دی عبادت جڑی مقبول ہوندی ہے نا میرا رب اس کا ثواب عطا فرماندا ہے۔ حضور دے غلاموں آقا علیہ السلام دا کلمہ پڑھن والیو دنیا داری کرن واسطے اگر زندگی رہی تے بڑا ٹائم ہے، یا اگر زندگی نہ رہی نا تے پھر بار بار اے رمضان مبارک کے برکتاں اور رحمتاں والا مہینہ بار بار ساڈے بوئے تے چل کے نہیں آندا، یعنی یہ تے چل کے آنے اسی موجود نہیں ہونا، اسی اس دنیا فانی تے موجود ہونا ہے یا نہیں ہونا ہے میرے رب دے علم دے اندر ہے، لیکن سانو یہ چاہیے کہ اسی اس رمضان نو یہ آن والی جڑے عطا کراتا ہے، ایک تے گزر گئی 21 دی اج 23ویں آ رہی ہے، 23 دی رات آ رہی ہے، 25 27 تے 29 حضور تے غلام انہاں قدر والی راتاں دی قدر کر۔ اگر چاہتے ہو کہ قبر و حشر دے معاملات دے اندر آسانیاں پیدا تو قیامت دا دن ہونے انسان نے ایک ایک نیکی واسطے ترسنا ہے، انہیں آخنے کہ کاش یار میں فلاں بھی نیکی کر لینا فلاں بھی نیکی کر لینا، پھر اس کا یہ ذہن چاہے گا وہ یار میں شب قدر دے اندر جاگ لینا میرے رب نے میں 1000 مہینے دی عبادت دا ثواب عطا کر دینا۔ حضور دے غلاموں پھر بعد میں صرف پچھتاوے دے کچھ بھی نہیں ہونا۔ آج اکل اللہ نے زندگی دیتی ہے، صحت تندرستی ہے، سانس چل رہی ہے، چل پھر رہے ہیں، حضور دے غلام کم از کم زیادہ نہیں نماز تراوی 2-4 رکعت نماز تہجد بنا پڑھ لوے، ضروری نہیں ہے کہ 100 رکعت تسی پڑھو تے پھر بھی ہے صبح دی جماعت دے نال نماز پڑھ لو، ہو سکے تے کچھ قرآن پاک دی تلاوت کر لو، میرا رب ضرور انعام و اکرام عطا فرمائے، کیونکہ میرے حضور دا فرمان ہے نا کہ جڑا شخص صبح دی نماز جماعت نال تے عشاء دی جماعت نال پڑھدا ہے اللہ انہوں پوری رات عبادت کا ثواب عطا فرما دیتا ہے۔ آقا علیہ السلام دے غلام کم از کم مسینت کر دیں۔ دعائے خالق کی کائنات مالک اور السماوات تانوں مینوں اسی ساریاں دنیا دے اندر رہندے ہوئے فکر آفت رکھن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔